فاطمہ، توں کس ٹائم وڑی ہوئی؟ نیزا کدھر؟ ستا پیا؟ پہلے اوہ نکل رہیا پیا سائیکل تے۔ پہلے اوہ لگا روڈ چاری واری۔ واہ۔ بھائی رات دے، تسی ایڈٹ کرے نا ولاگ نوں۔ ہاں۔ تو کرنا تو ہوتا ہے نا۔ السلام علیکم اینڈ welcome. And Fatima. نہیں لگی۔ آنٹی، آنا جاگ گیا؟ وہ تو ایڈا جلدی نہیں جاگتا۔ میں سب سے آخری پر رکھتا۔ ہاں، بات تو زیادہ بات کرنے کی ضرورت بھی نہیں۔ السلام علیکم تے ویلکم سارے دوستاں دا سنڈے مارننگ وچ۔ تے سناؤ، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑ رہے ہو، سارے کمنٹ وچ دسدے جاؤ۔ ٹھیک ہو گیا؟ سمجھ آ گئی ہے کہ نہیں آئی؟ اچھا، تم نے ناشتہ کیا ہے آج لالی پاپ کے ساتھ، ہیں؟ وہ بھی پاؤڈر والا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ اے اک بھائی آئے نیں ساڈی لائیو تے، تے اس توں بعد روانہ ہو گئے نیں۔ پتہ نہیں شاید کوئی کم یاد آ گئے نیں یا فیر ناشتہ نوشتہ کرن گئے نیں، یا فیر کی پتہ منہ شونہہ دھون گئے ہون۔ پہلے ایہہ منہ دھوتے بغیر آ گئے ہون، تے فیر بھائی نوں یاد آیا کہ اوہو، میں تے منہ وی دھونا سی۔ اے ساڈے چوچے، ماشاءاللہ، تہاڈی دعا نال جیہڑے نا ہن مٹھے مٹھے وڈے ہون لگ گئے۔ اے چوچا تے او چوچی۔ بج لگ گئے۔ اوہنے پائے؟ پانی پائے؟ پانی پائے؟ اچھا۔ او رونی ہوندا تینوں دینا، او لیندا نہیں اصل۔ میں تے آہدا وا، میں تے آہدا، او آہندا نا۔ ہاں، اونوں آہدا میں لے لے۔ ہاں، کیونکہ وڈا پنجرا ہووے سی نا، نال اک دو ہور مرغیاں لے لیسی۔ تے اے ساڈی پڑوسن بھتیجی فاطمہ، اک بس اج دوسرے بچیاں دی جا تے سائیکل چلا رہی۔ نویں نویں ڈرائیور ہے۔ اے فاطمہ ہے۔ تے ہور سناؤ دوستو، سنڈے نوں تہاڈی کی روٹین ہوندی؟ ٹائم نال جاگ جاندے ہو میرے یار؟ عام روٹین آ رہی یا فیر آرام نال جاگدے ہو، ستے ہی رہندے ہو؟ کوئی تہاڈی وی سنڈے دی چھٹی ہوندی یا میرے یار عام دن آر ہی ہوندا سنڈے؟ او دوستو، سامنے نا کوئل بیٹھی ہے تے بڑی خوبصورت ہے، لیکن ہوندی بالکل چھوٹی جیہی ہے تے تہانوں نا میں زوم کراں تے نظر کوئی نہیں آنی۔ اج بول کوئی نہیں رہی، ویسے نا اپنا بھوجن تلاش کر رہی ہے زمین تے بہہ کے۔ تے اج دوستو ساڈے کول نا واہوا ہے گرمی۔ اج دا دن جیہڑا نا واہوا گرم ہے، ماڑی ماڑی ہوا ہے تے باقی اس توں بعد حبس جیہڑی نا او واہ واہ ہے۔ تے اے ہک بھائی ساڈی لائیو ویکھ رہیا۔ تے بھراوا کیہڑی جا توں ساڈے نال جڑے آ؟ کوئی کمنٹ شمنٹ کر، کوئی پتہ چلے بھئی، تے نالے کوئی گپ شپ لائیے، کوئی پتہ چلے کہ توں ناشتہ کر لیا یا بھکھے ہی ہے۔ یہ ہے فاطمہ کی گڈی۔ تے اے دیوار ہے بھائی نے او والی، جیہڑے جی اگے تسی ساڈی لائیو ویکھدے ہو تے رولے رپے ہوندے نے دے نال۔ اے صبح دا ماڑا ماڑا خوبصورت نظارہ، زیادہ تے نہیں، کیوں جے نا کوئی ہے، بدل ماڑے ماڑے ہے نا، تے اس توں بعد ماڑی ماڑی ہوا ہے، تے زیادہ کوئی نہیں کوئی ماحول۔ 50 روپے دی رسن، باقی بقایا 50۔ او چبل، اے رسن نہیں ہوندیاں، اے کیک ہوندے نے۔ ہاں۔ تسی آندے ہو میرا بن بھلیکھے پا چھڑیندے ہو۔ کھاندے ہو، تہانوں پتہ کوئی نہیں ہے کیہڑی بلا۔ وڈی وڈی پاؤ چلے۔ اوئے، چنگے بندے ہو، قسم قرآن دی سائیں، جیہڑی شے منگانی ہووے، روحان دے ابے کول منگا لیندے، وتا خچائیں تساں شے نہ دیندے۔ جی۔ او دے کل دادا کول روٹی تو پچھے نہیں کر۔ جی۔ میں پچھ لیا۔ جی۔ انہاں آکھیا جیلے میں دسیساں، وت لے آویں۔ تاں میں آکھیا چل ٹھیک ہے، میں رات نوں بیٹھا۔ انہاں آکھیا سائرا نوں بلا لے۔ اچھا۔ سائرا نوں بلا لے تو سائمن نوں پتہ۔ اچھا۔ چوہے کیوں ودے نے میرے؟ اٹھ، اگر، چل، چل۔ موٹے موٹے، موٹے موٹے، وڈے وڈے۔ او یار، اتھے ہی پیا رہن دے نا، اتھے ہی پیا رہن۔ موٹے سلانے۔ او، میں تیرے ابے نوں آکھیا تھا بھئی اینوں نہ گھلیا کر سویرے سویرے۔ اے صبح صبح دماغ خراب کرن سارا دیہاڑ جیہڑی او بیکار لگدی۔ چل جلدی کر، جلدی کر۔ چل اتھے پیا رہن دے۔ شاپر لا دو دو ترے۔ نہیں۔ 50 بقایا۔ اے کے وے؟ اے نمونہ دماغ توں پیدل۔ اس دا سر ہے چنگا ٹھلا، موٹا یعنی۔ تے اس دے وچ مغز ہے ہی کوئی نہیں۔ مغز توں پیدل ہے۔ اے جناب نا ہے بچہ، لیکن نہ کوئی اس وچ بچیاں دی گل ہے تے نہ کوئی اس وچ وڈیاں دی گل ہے۔ بالکل ہی کھوچل ہے۔ تے اے ملک انصر صاحب دی، ساڈے دوست ملک انصر صاحب دی گڈی نکل گئی، نکل رہی ہے۔ تے اے ہن چلے نے کم تے۔ سن یارا، سن یارا، سن یارا، سن یارا، سن یارا، سن یارا۔ ملک صاحب، ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ کدھر دی تیاری؟ اچھا۔ اے ٹائر تے اے گڈی تے اے پچھے جنگلہ لگا ہویا۔ اے جنگلے دے وچ ہن اس لدنیاں نے بھیڈاں۔ بھیڈاں لد کے تے اس توں بعد اس لے آنا انہاں نوں کم تے، ساری دیہاڑ کم کریسی تے شامی وار بھیڈاں لد کے نا اور آویسی۔ مطلب کتنی بھیڈاں ہوندیاں نے؟ اچھا، ہن گھٹ گئیاں؟ اچھا، اگے ڈھیر نہ ہوندے، 17، 18 ہوندے ہن۔ تے بھیڈاں توں مراد بندے لے ویندا، لیبر لے ویندا، او جیہڑی ہوندی نہیں کہ آہندے لنٹر پاؤن والی لیبر، او لے کے ویندا۔ او لے ویندا۔ اچھا، ہک دم 18 تے گئے بندے تے 18 توں اکٹھے ہی پنج تے آ گئے۔ تے دوستو یار، مہربانی کرو، کمنٹ شمنٹ کرو تاکہ پتہ چلے کہ کیہڑی کیہڑی جگہ توں تساں ساڈے نال جڑ رہے ہو، کے کر رہے ہو، کے شغل میلہ تہاڈی زندگی دا۔ اچھا، تے ہن میں نا پول بنان لگا ووٹ کاسٹنگ دا، تے تسی اوہدے وچ نا اپنا اپنا ووٹ کاسٹ کرنا، تسی اپنی اپنی رائے دینی تے پتہ چلدا بھلا کیہڑے بندے دے فین زیادہ ہن۔ فین ہو؟ اچھا تے دوستو، ایہہ میں نا اک بنایا، ووٹنگ کرانی کہ میں کس بندے دے فین ہاں۔ نمبر 1 تے ہے عمران خان، نمبر 2 تے ہے نواز شریف، نمبر 3 تے زرداری، نمبر 4 تے کوئی وی نہیں۔ تے تسی اپنا اپنا اتھے ووٹ کاسٹ کردے جاؤ، مطلب ویکھدے ہاں کہ کیندے فین زیادہ ہن، کیندی فین فالوئنگ زیادہ، تے تسی کس دے چاہن والے ہو۔ ایہہ اک ووٹ کاسٹ ہو گیا۔ اچھا، تے ایہنے بھائی کسے نوں نہیں ووٹ دتا۔ چلو، باقی مزید ویکھدے ہاں۔ انٹرسٹنگ صورتحال کہ کیہڑے بندے دے فین زیادہ ہن۔ تے نال اس توں بعد دوستو، کمنٹ شمنٹ کردے جاؤ تاکہ پتہ چلے تسی کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو تے کی کر رہے ہو تے تہاڈا سنڈے کیسا گزر رہیا۔ تسی، تہاڈا نارمل روٹین والا دن ہوندا یا سپیشل ہوندا؟ اس توں بعد کھان پین وچ تہاڈا کوئی سپیشل کھاندے پیندے ہو؟ بریک فاسٹ کوئی سپیشل ہوندا یا اس توں بعد نارمل ہوندا؟ بھائی، 50 دی نو رساں ہوندیاں؟ نہیں، 50 ہوندیاں۔ نو رساں یار، اگے تاں ہوندیاں، 20 رساں ہوندیاں اگے۔ نہیں، اگے 50 ہوندیاں۔ تے ہن 70 ملدیاں، تین میں گھٹ دتیاں۔ کتنی ملدیاں؟ 70۔ میں دے باقی بقایا۔ چلو کر لینا۔ بقایا بندا پیا نا، مشین لائی اے۔ ہیں؟ مشین لائی اے۔ ایہہ تسی ویکھدے پئے او۔ وڈا منہ، وڈا سر۔ لیکن مغز جیہڑا نا، اوہ وچ کوئی نہیں۔ ہے نا؟ تے اوہ بقایا بندا پیا، تے بن رہیا تے میں تینوں دینا۔ کتنا بقایا لینا؟ تیرا کوئی 500-700 بقایا بن ویندا۔ ہیں؟ 500-700 بن ویندا۔ تے ہک دوستو بھلا کوئی کمنٹ کرے، تاکہ، کیوں جے میرے کول کمنٹ شو نہیں ہو رہے، تاکہ پتہ چلے کہ کوئی اینوں مسئلہ مسائل تے نہیں۔ تے اس توں بعد اپنا اپنا ووٹ کاسٹ کردے جاؤ۔ بھائی، میں مسئلہ مسائل۔ تے ساڈا جیہڑا نا اوہ ٹاپک ہے کہ آپ کس کے فین ہو؟ تلے نمبر 1 تے ہے عمران خان، نمبر 2 تے ہے نواز شریف، نمبر 3 تے زرداری، نمبر 4 تے کوئی وی نہیں۔ تے اج ویکھدے ہاں بھلا ووٹنگ وچ کہ کیندے فین زیادہ ہن، کس دی فین فالوئنگ زیادہ۔ تے جتنے نویں دوست ساڈے نال جڑ رہے ہن، انہاں ساریاں دا ویلکم۔ تے کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑ رہے ہو تے کی کر رہے ہو؟ شغل میلہ تہاڈا؟ ہاں، نہیں ہے، نہیں۔ ہاں۔ اج زرداری جتنا۔ کتھے زرداری؟ فون دکھا تصویراں۔ میرے حساب وچ زرداری جتنا تے ایہدے حساب وچ عمران خان جتنا۔ آکھے نا، نمبر 1 سے پیار کرتے ہو تو لائک کرو، نمبر 2 سے پیار کرتے ہو تو شیئر کرو، تے نمبر 3 سے پیار کرتے ہو تو کمنٹ کرو۔ تہاڈے حساب وچ کیں جتنا؟ نواز شریف، زرداری، عمران خان یا کسی وی نہیں؟ اج ویکھدے ہاں بھلا کہ فین فالوئنگ کیندی زیادہ۔ ایہہ سائیڈ توں انکل سورج اپنا سفر شروع کر دتا۔ اگلے کجھ نہیں ہوندا۔ پیڈل پھیر۔ ہاں، صحیح رکھ، پیڈل پھیر، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اچھا جی، چوتھی گڈی وی آ گئی کھنان واسطے۔ ایہہ کھنان ہے تے بھرا کمزور خان دا، تے ایہنے قمیض شمیض لائی ہے، تے ایہہ وی صبح صبح سائیکلنگ کر رہیا۔ ایہہ ماحول تے ایہہ گلاں باتاں نیں جیہڑے تسی لائیو ویکھ رہے ہو ساڈے نال جڑ کے ساڈے چینل تے۔ لائک کرو، شیئر۔ ملک پاکستان دے شہر۔ ہاں جی۔ او سر، ہم کیسے ہو؟ اور ایدو آ گئے موئزہ، موئزہ بڑا شوقین ہے۔ موئزہ بڑا شوقین ہے لائیو ویکھن دا۔ موئزہ پتہ نہیں ہن کے پروگرام بناندا۔ سیرم، او سیرم۔ او سیرم۔ کدھر چلیا؟ ہاں۔ سیرم کو پرانا ہے، حقے والے۔ رات میں حقہ کدھر لایا؟ ہاں۔ اے دوستو، چڑیاں دا بڑا وڈا جھرمٹ ہے، ڈھیر ساریاں چڑیاں، کوئی نہیں، ڈھیر ہن۔ تقریباً کوئی 100 اک چڑی ہوسی۔ او ونجے گل لگی۔ توں آپ نپے نا پچھوں۔ نپ کے دھکا لایا تاں ٹرسی آ، انج۔ اے نویں ڈرائیور بنان لگا۔ حافظ محمد عثمان اعوان، ہیلو بھائی، کیا حال ہے؟ میں بھائی ٹھیک ٹھاک ہوں، آپ کیسے ہیں؟ یہ بھیا نیچے جو ہے نا، یہ ووٹنگ ہے، تو اس میں آپ اپنا ووٹ کاسٹ کریں۔ اور آپ کا کیا حال چال ہے اور کہاں سے جڑے ہوئے ہو؟ کیا کر رہے ہو؟ صبح کی آپ کی کیا روٹین ہے؟ ابو نوں سدھا رکھیا کر۔ او پیدا، ابو نوں سدھا رکھیا کر۔ چل، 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 شاباش، شاباش۔ پچھے دو لاویں وی، ڈرائیور بناندے دو لوینی وی ہیں۔ چل، چل۔ میں بھی بالکل ٹھیک، آپ کیسے ہیں؟ آپ اچھی طرح سنائیں۔ میں اچھی طرح سنا رہا ہوں کہ میں بھی ٹھیک ہوں۔ یہ دیکھو، ارے عثمان بھیا، یہ دیکھو، یہ گلو ننگا نکا ٹھلو ہے، نکا ٹھلو سائیکلنگ کر رہا ہے۔ یہ صبح صبح نظارے آپ دیکھ رہے ہیں۔ ہاں؟ ماریے جی۔ تے چھ بندے ساڈی لائیو ویکھ رہے ہن۔ تے سارے کمنٹ شمنٹ کرو، اس توں بعد جیہڑا نا اپنا اپنا ووٹ کاسٹ کرو۔ تاں جے اسی اج چیک کرنا کہ فین فالوئنگ کیندی زیادہ۔ چھ تو ہو گئے، پنج سکور۔ لائک بھی کرو بھائی، لائک بھی کرو۔ بھائی، آپ نے یہ پولیٹیکین والی کیوں لگا رکھی ہے، مجھے بتائیں۔ کوئی بات نہیں، کبھی کبھی ہونی چاہیے۔ یہ ہے نا، بس تھوڑی دیر کے لیے ہے، یہ تھوڑی دیر بعد ختم ہو جائے گی۔ پھر جو ہے نا، ہم کھانے پینے والی کوئی لگائیں گے کہ کچھ سوچتے ہیں اس بارے میں کہ کھانے پینے والی کیا لگائیں۔ آپ کوئی ہمیں آئیڈیا دیں نا عثمان بھیا کہ یہ ہم کون سی لگائیں کھانے پینے والی، ووٹنگ جو ہے نا وہ کون سی کروائیں۔ آج بھیا گرمی بہت ہے، سب جو ہے نا پسینے چھوٹ رہے ہیں۔ تو تقریباً کوئی ٹائم ہے 6 وج کے 28 منٹ۔ تے حبس ہن شدید ہن بن رہی ہن۔ اوکے، امی بلا رہی ہے تم کو، تم کو اور کس کو؟ یہ ہیں ہمارے معز بھیا، پاکستان سے یہ ہمارے ساتھ جڑے ہوئے ہیں۔ عتیق صاحب کیا دیں؟ ایک قورمہ بریانی دے دیں۔ انڈے پڑے ہیں؟ انڈے فی الحال پڑے ہیں۔ انڈوں کا ریٹ بڑھے نا تو پھر سیل گھٹ جاتی ہے۔ اس سائیڈ تے بچیاں دی ہو رہی میٹنگ۔ فاطمہ پہلے ڈرائیور ہے تے اس توں بعد اج کائنات نوں ڈرائیور بنا رہے ہن سائیکل دا، تے اس دے بعد میٹنگ ہو رہی کہ اچھا جی، ہک عمران خان دے ووٹ آیا تے ہک آیا کوئی بھی نہیں، تے ووٹنگ بڑی کمزور ہے۔ ہن عمران خان دی فین فالوئنگ پہلے آ رہی ہے، پہلے بہت زیادہ فین فالوئنگ آہی۔ تے ویسے ساڈی عوام جیہڑی نا، اوہ کسے دی فین ہوندی ہے، جس ٹائم بندہ خوشحال ہوندا، بندہ آزاد ہوندا تے بندے دے اچھے دن ہوندے نیں۔ جس ٹائم بندے دے برے دن آندے نیں، بندہ جیل وچ جاندا نا، اس توں بعد ساڈی عوام جیہڑی، اوہ اس نوں جیل دے وچ انٹر کر کے اس توں بعد اللہ دے حوالے، چلو یار محبتاں والے، کیویں ہے؟ ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاسے۔ تے اوہی ساڈی عوام نے عمران خان نال وی کیتا ہی بھئی اوہنوں جیل وچ پہنچان تائیں جیہڑے نا نال آہی، تے جس ٹائم پہنچ رہیا نا، اس توں بعد چل بھئی ٹر گئے یار محبتاں والے تے نال لے گئے ہاسے۔ تے دوستو، کمنٹ شمنٹ کرو۔ ساڈے نا کوئی پنج چھ ریگولر ویورز ہیں، اوہ کل وی کوئی نہ ہن، تے اس توں بعد اج وی کوئی نہیں۔ اوہ ہمن تے بڑی رونق لگی ہوندی۔ تے باقی تسی وی کوئی رونق شونق بناؤ، کمنٹ شمنٹ کرو، لائک کرو، سبسکرائب کرو۔ اس توں بعد اک منٹ، اک ہور چیز طریقہ کردے آں بھلا۔ اچھا جی، ایہہ حافظ محمد عثمان صاحب، ایہہ حافظ محمد عثمان صاحب ساڈے نال جڑے نیں، کمنٹ شمنٹ کر رہے نیں، لائک we کر رہے نیں، وی کیتی، شاید میرے خیال ہی ہن۔ تے جیہڑی نا اوہ آرام سکون نال نا خاموشی نال ویکھ رہی ہے، اگر نہ ووٹنگ کر رہی، نہ اس توں بعد لائک تے کمنٹ کر رہی۔ چلو کوئی نہیں، آ جاندے آ پبلک، کدھر جانا۔ تے باقی ساڈی دوستو روٹین ہے، صبح 6 توں لے کے 7 بجے تک اسی ڈیلی بیس تے لائیو آندے آں۔ تے اگر تہانوں ساڈی لائیو پسند آوے تے تسی ساڈے نال جڑ گیا کرو تے نال کمنٹ شمنٹ کیتا کرو، کمنٹ کرو تے گپ شپ چلے نا، تے اس توں بعد مزہ آندا، تے اس توں بعد گل اگے وی ٹردی ہے۔ تے جے اگر، اچھا، مک گیا طمع تے وت کیہڑی اماں۔ او جناب سائیکل کھلوتی، فاطمہ تک ہے نا، جھوٹے لے کے کھلار کے لگ گئے۔ مک گیا طمع تے وت کیہڑی اماں۔ تے او جناب نکے نے کول لئی سائیکل فاطمہ کولوں، افنان، افشان دے بھائی، تے جھوٹے شوٹے لے کے تے او اوتھے کھلار کے جناب چل بھئی راہ پیا۔ تسی جانے تے تہاڈی جانے سائیکل۔ تے اے دوستو، اگے سورج نکلن لگا، ہن اگے نا ہلکے ہلکے بدل آ گئے۔ تے پہلے تھوڑا تپش محسوس ہو رہی، ہن تھوڑی جہی نا کمی ہو گئی۔ تے ہن دوستو، اسی اپنا ووٹنگ والا جیہڑا ہے نا، ایہہ تبدیل کرن لگے آں، کیوں جے اس تے نا کوئی نہیں عوام انٹرسٹ شو کیتا۔ صرف ہک ووٹ آیا عمران خان والے تے ہک آیا کوئی بھی نہیں۔ اس توں بعد باقی نواز شریف تے زرداری تے زیرو ہن۔ تے عمران خان دی بھی ووٹنگ اس طرح نہیں ہوئی جس طرح ہونی چاہیدی ہے، جس طرح فین فالوئنگ بندی ہے۔ تے ہن ہک ہور کردے آں۔ حال دل کے سکون۔ سنا۔ اچھا دوستو، ہن ساڈا نواں پول سٹارٹ ہو گیا۔ تے ایہہ ہے کہ بھئی سنڈے نوں تہاڈا ناشتہ جیہڑا اوہ کوئی سپیشل ہوندا یا نارمل ہوندا؟ اس توں بعد سنڈے دے دن تہاڈے واسطے سپیشل ہوندا، خاص ہوندا یا ہک عام دن ہوندا؟ تے دیکھدے آں بھلا ہن ایہدے وچ کے صورت حال بندی۔ تے ایہہ ساڈی وڈی مرغی، 10 بندے ساڈی لائیو ویکھ رہے ہن۔ تے انہاں ساریاں دا ویلکم۔ تے دوستو، کیہڑی کیہڑی جگہ توں ساڈے نال جڑے ہو، تے اس توں بعد کمنٹ کرو کہ تہاڈی صبح دی کے روٹین ہے، سنڈے تہاڈے واسطے سپیشل ہے یا اک عام دن ہے؟ اور اس توں بعد سنڈے نوں تہاڈا ناشتہ سپیشل ہوندا، مطلب ایہہ بازاری ہوندا، نان چنے یا حلوہ پوری یا اس توں بعد ہور کوئی چیز، فرائی انڈا یا اسے طرح ہور کوئی سپیشل چیز ہوندی یا بالکل عام دناں are normal ہی ہوندا، سپیشل نہیں ہوندا۔ اس توں بعد ایس سائیڈ تے دوستو ساڈے کول اک بیٹھی ہے فاختہ گھگی، تے میں تہانوں دکھاون دی کوشش کردا۔ ایہہ بیٹھی ہے گھگی ہے۔ تے دوستو، ویسے موسم اگر ٹھنڈا ہووے نا، ایہہ تھوڑی جہی مثلاً ہوا شوا ہووے یا بدل شدل ہون تے اس طرح دا کوئی ماحول بنیا ہووے، تے اس دیہاڑے نا پرندے شرندے نا بڑے زیادہ ہوندے نیں۔ تے جے اگر موسم ہووے تھوڑا جہا گرم تے حبس ہووے، گرمی ہووے، تے وت پرندے شرندے اتنے کوئی نہیں ہوندے۔ کیوں جس طرح دا ماحول ہووے تے تاں ہی گل بندی انسان دی وی تے پرندے چرندے دی وی۔ تے اٹھ بندے ساڈی لائیو ویکھ رہے نیں، بالکل خاموشی نال ویکھ رہے نیں۔ کسے قسم دے کمنٹ، کسے قسم دی گل بات نہیں کر رہے، کیوں جے لگدا خاموشی ہزار نعمت دا جیہڑا اصول ہے نا، اس نوں پکا پکا اپنا لیا نے۔ تے کل دے ویسے نا عوام سستی دے شکار ہے، حالانکہ ایکٹیو ہونی چاہیے۔ ہاں جی بچہ، کیسے ہو؟ ٹھیک۔ پیسے مجھ کو دے دو، جو چیز لے لو، جو لینی ہے۔ نکالو۔ ہاں جی، آ جاؤ۔ ایہہ پسند وی بڑی اوکھی۔ کوئی کوئی بچے آہندے دستی شے چاہیے چالو۔ کیا لینا ہے؟ بسکٹ لینا ہے، پاپڑ لینا ہے؟ ہیں؟ کاکا، کچھ لے لو۔ لے لو۔ ٹھیک ہے۔ آپ کا نام کیا ہے؟ محمد تہامی۔ محمد؟ تہامی۔ تہامی۔ محمد تہامی۔ اج کل ویسے ناں بڑے اوکھے اوکھے بندے رکھن۔ محمد تہامی بچے دا ناں ہے۔ تے اگے بڑے سوکھے سوکھے ناں ہوندے ہن۔ تے ہن تے بڑے بندہ سندا تے بندے کوئی جدوں تے میرے حساب وچ نا بھاویں جتنا وی بندہ لائق فائق ہووے نا، اج کل دے جیہڑے بچیاں دے ناں ہن نا، او ہک واری دسے تے او بندے نوں یاد کوئی نہیں رہندے۔ بڑے اوکھے ناں ہن۔ اگے سوکھے سوکھے ناں ہوندے ہن، کامران تے شاہد تے شہزاد، بلال، عدنان وغیرہ وغیرہ۔ تے ہن بڑے اوپرے اوپرے ناں ہن۔ واہ، چنگے رہو، تہانوں دینی تاں ہے نا مت۔ او تے سٹ کے لگ گیا۔ فاطمہ چا لئی۔ اک وار تے میرے دل کیتا انہاں دا تراہ کڈھاں، لیکن میں آکھیا صبح صبح کے کوڑ مارنا۔ اے اتے کبوتر ودن، واہ واہ۔ تے اے سائیڈ توں تسی ویکھ رہے ہو کہ بدل آ گئے تے بدلاں سورج دے اگے نا پردہ سٹ دتا۔ تے دھپ تھوڑی جہی گھٹ گئی، پہلے دھپ واہ واہ ودھ رہی ہے تے پسینہ آ رہی، لیکن ہن پسینہ تھوڑا جہا گھٹ گیا۔ اس توں بعد اس ٹائم پسینہ آیا تے ٹھنڈی ٹھنڈی ہوا لگے نا، بڑا ماحول بن ویندا۔ سائرم نواں نواں پائلٹ ہے تے او جناب نا اگے دو چار واری موٹر سائیکل چلائی اس تے اس توں بعد نا نال کوئی نہ کوئی ہیلپر ہویا۔ تے ہن سائرن جیہڑا نا پہلاں ہی چلان لگا۔ تے اچھا، او سائرن او سامنے کندھ دے وچ ماریا موٹر سائیکل، لیکن اللہ کیتا بچ گیا۔ تے اوتھے جناب نا کندھ کول اپڑ کے ریس دتی چنگی تے بچت ہو گئی۔ اگوں کہنا او مٹی دا ڈھیر جیہا لگا ہے۔ گھر مہمان کیوں آئے ہوئے افضال ہوندے؟ فوتگی ہوئی نا اوہدے۔ مٹی دا، ہاں؟ فوت کون ہے؟ تینوں کون پتہ؟ کون ہے؟ تیری ساس دی خالہ۔ کون؟ مٹی دا ڈھیر لگا، اس تے چڑھے موٹر سائیکل، سائرن ریس دتی، لیکن موٹر سائیکل اللہ کیتے بند ہو گیا، اگوں کندھ وچ نہیں لگا۔ نہیں، کیہڑی خالہ؟ کیہڑی؟ یار، چاچی ساس دی خالہ ہے، توں جاندا؟ افضال ہونی کی لگدی؟ افضال ہونی لگدی ہے، دادی نانی لگدی ہے۔ میں چلاواں چاچے ساتھ میں رکھ۔ ہاں۔ ہاں، پتہ کی توں اتے بہنا ہے، او سائرن تینوں پچھے دھکا لا، یا سائرن اتے بہنا ہے، توں پچھے دھکا لا۔ نہیں، کدے لے کے دیوانا موٹر سائیکل؟ لے کے دیوانا۔ پتہ نہیں کدے لینا۔ اسامہ کون گیا؟ ہیں؟ اسامہ نہیں، اسامہ ادھر ہی ہے، ملتان ہی۔ ملتان ٹکا پیا؟ ہاں۔ ملتان ہے، کسے کول رہندا یا کسے کوارٹر لیا؟ اوتھے کوارٹر لیا۔ اچھا، چنگا ماحول ہو سکدا۔ کوارٹر لیا ساڈے دے اتے، اوتھے کوارٹر وچ رہندا۔ یار، بلیڈ کتی ہر وجہ یار نوں سٹارٹ ہو لینا۔ شکر ملک بچ گئے، گڈی اگر سدھی کھلو نہیں گئی۔ ہاں۔ نال وہ شہزاد کک دی جاتے یار۔ ونج انکل نوں آکھ، انکل میں چلا رہا، میں ادھر آ گیا۔ کدھر جانا؟ ادھر کدھر جانا؟ ادھر آ تے توں دھکا لا نا، سارا مت بس ادھر آ تے اتھے بس توں دھکا لا۔ سارا تو بھجا سی۔ بھائی کمنٹ آئی۔ کمنٹ فی الحال کوئی نہیں آیا۔ اے بھائی کیہڑے بندے نال لگا؟ اے لگا ہویا ہے جی آپس وچ، آپے نال ہی آ فی الحال۔ کتھوں دا بندہ، دس تاں سہی۔ کتھوں دا، دس تاں سہی۔ پاکستان دا۔ توں کتھوں دا؟ اساں میانوالی دے۔ او آ گئی بابا، چاچا آ گئی۔ اے تسی ویکھدے پئے ہو ایہدا سر۔ اے اتنا وڈا سر بن گیا، بناوٹ جیہڑی وڈی ہو گئی تے مغز جیہڑا نا ایہدے وچ سما ہی نہیں سکدا۔ اے ہن ایہدا سر ہے تے جیہڑا دماغ ہے نا مغز توں خالی ہے۔ نہ کر، خراب ہووے سی، اگے اک دفعہ توں پینسل میری خراب کیتی ہے۔ چل اتھے رکھ چا۔ اوتھے رکھ نا جتھے پئی ہے، جیویں پئی ہے۔ ہن صبح صبح پینسل نال کو پنگا پے گئی۔ تے بڑی مشکل نال پنگا روکیا۔ بھائی کمر تے چپل رکھ لی۔ جا، کمر نویں ٹائر چڑھان۔ لینے دی جتی۔ او پرانی جتی ہے، اس واسطے تے ودھری لوائی۔ نہیں، یہ نواں ماڈل ہے۔ ہاں، آپ سپیشل بنوائی سی۔ اک پاس ٹٹے ستن جی کیتا۔ ہاں۔ ساڈی جتیاں چیک کروا، ساڈی تاں ہن 800 والیاں۔ نہ کر، نہ کر۔ اے اپنی جتیاں وکھا۔ اے جناب، کوئی گل بات کرنی ہے تے کمنٹ کرو۔ اچھا، اپنی جتی نوں کیویں؟ اپنی جتی دساں میں انہاں نوں، ساڈی جتی چنگی ہے، 5-6 سال ہو گئے پئی ہوئی۔ کیہڑی؟ اے والی۔ ہے؟ 5-6 سال نہیں ہوئے، دو اک مہینے ہوئے۔ نہ کر، نہ خراب نہ کر۔ اے ویسے جتی چنگی ہے، آن لائن منگائی ہے تے دو اک مہینے ہو گئے نا۔ پانی وی میں ہر وقت پائی ہوندی، صرف سون لگے لویندی تے باقی جیہڑا نا ہر وقت آنا جانا، اس توں بعد نہانا دھونا۔ واش روم چ وینا پانی۔ ہر پاسے نال ہوندی میرے۔ نہیں، واش روم چ تے کوئی ہور بندہ چپل نہیں پہندا، توں تے ہی پہننا۔ اساں تے کوئی ہور۔ اچھا، اے اک بھائی کسے ووٹ کیتا کہ ناشتہ جیہڑا نا او میرا ہوندا سپیشل۔ تے بھائی سپیشل وچ کی کی کھاندے ہو؟ فیر ہن کمنٹ کر کے دسو، سانوں پتہ چلے کی کھاندے ہو تسی۔ اے چڑی ہے، اے وی سپیشل ناشتہ کر رہی ہے۔ عام روٹین وچ تے بھوجن تلاش کرن دی ودی ہوندی۔ تے اج اینوں باجرا جھل گیا۔ اے باجرا پیا سی، او پایا انہاں نوں، اپنی چوچیاں نوں۔ چبل کھان دے کھانوں یار۔ تے توں ایں تڑپیاں تے او مل گئی۔ تے اے نا، اینوں سپیشل بھوجن اج جھل گیا، سپیشل ناشتہ لبھ گیا۔ تے اے جناب باجرا کھا رہی ہے تے اے ہیس، جیویں کہ تہانوں دسیا، عقل توں آ رہی ہے، اس نوں بھجا چھڈا۔ اے کہندے گھر تلاوت لگی ہوئی ہے۔ پتہ نہیں۔ ساڈے گھر لگی ہوئی۔ تے دوستو، کمنٹ شمنٹ کرو یار۔ بات ہوا میں تے اچھا۔ شامی کیا آکھے؟ اچھا۔ جھرنا تو چا دیو یار۔ ہاں؟ جھنڈا۔ جھنڈا، ساڈے گھر جھنڈے دی فیکٹری لگی۔ او پین پنج چھ چار۔ جھنڈے لے آیا بھائی؟ ہاں۔ کتھے پئے؟ ایتھے ہی ہن۔ دساں سو، ایہہ کتنے دی؟ اک ہے 50 روپے دی۔ یار، پورا کچھ دساں، میں لینی۔ او وڈیاں جھنڈیاں، سپیشل جھنڈیاں۔ سپیشل جھنڈیاں، کراریاں جھنڈیاں۔ اچھا جی، دو ووٹ آ چکے نے، ہک اپنا ناشتے دا سپیشل تے ہک ہے نارمل۔ تے نال دوستو کمنٹ بھی کر دیو تاکہ پتہ چلے کہ تہاڈا سپیشل کیا ہوندا تے نارمل کیا ہوندا۔ بھائی، تیرا کیا ہوندا؟ تے جتنے دوست ساڈے نال جڑ رہے ہیں، انہاں ساریاں دا ویلکم۔ ساڈا ہوندا ہے، سالن نہ ہووے تے وت انڈا بندا، تے جے اگر سالن ہووے تے وت ساڈے پکی روٹین ہے، سالن نال ناشتہ ہوندا۔ تے نال چاہ جیہڑی نا، او کدی ہوندی تے کدی کوئی نہیں ہوندی۔ تے اس توں بعد روٹی جیہڑی نا، او سکی روٹی ہوندی۔ پراٹھے دے آپاں شوقین کوئی نہ۔ تے پراٹھا مینوں جیہڑا نا بالکل دل نہیں لگدا۔ اس جیہڑا ہوٹل تے کھادا، او کیا ہے؟ او تاں مجبوری کھادا ہی نا۔ اتھے کیوں جے سکی روٹی آہی کوئی نہیں۔ میں تاں انہاں نوں آکھیا تندور والی سکی روٹی دیو، لیکن انہاں آکھیا نہیں جی، ساڈے کول سکی روٹی والی سہولت دستیاب کوئی نہیں، ساڈے کول پراٹھے ہی ہیں، جے کھانے نے تے کھاؤ، نہیں تے گھر نوں جاؤ۔ شکر بھجائے نے۔ ہاں جی۔ سیروں میں ویکھی ہے۔ تے سارا بڑا پائلٹ ہے یار، بڑا ماہر سیاستدان ہے، ڈرائیور ہے۔ ابا ڈرائیور ہے۔ افضال کدے گیا؟ افضال ماں پور۔ کیوں؟ او اتھے ہی شفٹ ہو گیا پکا ہن۔ کیوں؟ اتھے اپنا گھر بنیسی، اتھے شادی کریسی، اوہدے بال بچے ہوسن۔ اے چکن آسی؟ نہیں۔ کیوں، ماں پور کیوں لگ گیا؟ ماں پور نہیں لگ گیا۔ آ ویسی بات۔ پتہ نہیں ہن، شاید اتھے رہسی۔ کیوں؟ شاید دی بات ہے، ہن اتھے رہسی۔ گھر والے لگ گئے؟ گھر والے اتھے ہی۔ افضال وکھرا ہو گیا گھر والے توں۔ کیوں؟ اونج ہی اس آکھیا بھئی میں تہاڈے نال نہیں رہنا۔ لڑائی تو نہیں پئی؟ نہیں، لڑائی کوئی نہیں پئی اونج ہی۔ اے دوستو، دوبارہ سورج مٹھا مٹھا نکلن لگ گیا۔ چاچا سورج، تے پسینہ ویکھو۔ بدل جیہڑے نا، او اڈ گئے۔ اے ویہندے پئے پسینہ بے عقل خان دا۔ شہزادے، شہزادے۔ ویکھ لے، ویکھ لے وت۔ بدمعاشی کردا، بدمعاشی کردا۔ کم خراب ہو ویسی۔ نہ کر، نہ کر، اینوں نہ کر یار، ترٹ ویسی۔ میرا خیال ہے تیری پکی چھٹی کرا دئیے۔ توں ہن باز نہیں آندا، توں اپنی حرکتاں، او کہ عادت توں مجبور ہے، توں رہ نہیں سکدا۔ ٹائم ہوا آئی فون 13 پرو میکس پر۔ تھوڑا پچھے کرنا آئی فون 13 پرو میکس۔ اے تسی ویکھدے پئے او، آئی فون 14 پرو میکس ہے۔ الٹرا پرو میکس ہے۔ الٹرا پرو میکس۔ ودھیا گھڑی ہے۔ کیہڑے ملک توں آئی؟ ہیں؟ کیہڑے ملک توں آئی؟ اے یو کے توں آئی ہے۔ یو کے؟ ہاں۔ یو کے، یو کے دا پتہ مطلب کیا ہوندا؟ یو کے دا مطلب ہوندا یو کے۔ اچھا، یو کے دا مطلب ہوندا یو کے۔ ہاں، یو کے دا مطلب۔ بالکل۔ تہاڈے کم دی بس، باہروں جیہڑی شے بڑی قیمتی ہوندی۔ اے موج بھی آدھے پئی۔ اے جیہڑے باہروں تاں ہی بندے دا نقصان کرے نا۔ نہ کرے۔ کون؟ توں۔ موج بھی آدھے پئی، باہر ہی نقصان کرے نا، جیویں ثواب دا کم ہے۔ بھائی، ویڈیو چ نہیں دسے۔ کیوں کہ موج مکھی بھی نہیں دیندا۔ ہاں بھائی، ویڈیو چ نہیں دسے، میں میری شے کی۔ او کیہڑے پیسے تاں دیندے پئے نے اس واری؟ پچھلی واری تاں نہ دیندے کسے نوں۔ سیرن دی کیا ہی باتاں ہو سکے۔ شکر ہے، او گیئر منڈا ہے نا۔ گیئر لایا ہویا تاں بھائی دے ہن گٹر چ پیا ہونا ہے نا۔ گیئر تاں لگو ہی۔ او کلچ لیکن نہیں چھوڑا۔ ہاں، کلچ نہیں چھوڑیا۔ کلچ چھوڑا۔ کلچ دبائی رکھے، جے کلچ چھوڑیا نا، تے بعد تک اتھے چڑھ والے موٹر سائیکل۔ او ساڈے افضال دے موٹر سائیکل چلاندے پئے، سیم ہن دیوار چ لگا۔ پرسوں نا سیم نوں بڑی پرتالی آئی۔ کیوں؟ سیم آیا اتھے آندا پیا موج دے بوہے اگے۔ ہاں۔ تے سیم تھوڑا جیہا اتھے کھلو کے چلیندا پئی، تے اک دم اگلی بریک دبائی، اسیں پرتالی آ گئے۔ کوئی سر تے لگی سٹاں مٹاں؟ نہیں، بچ گیا۔ رویا شویا ہی سدھے گھر لگ گیا۔ سدھے گھر لگ گیا۔ بالکل سکا بچ گیا۔ حیدر عالم چنیوٹی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوہو، سوری بھیا، یہ نا اوپر وہ شو ہو رہے تھے ووٹ، نیچے نا کمنٹ شو ہو ہی نہیں رہے تھے۔ تو اب کمنٹ آئے ہیں، بہت انتہائی معذرت۔ اب میں نے آپ کے کمنٹ پڑھے ہیں۔ بہت شکریہ آپ کا۔ کہاں سے، اچھا، جڑے ہیں آپ؟ کل نہیں آئے لائیو۔ میں تو بھائی لائیو تھا، آپ لیٹ تھے۔ آپ وہی تو نہیں ہو چنیوٹی شیف؟ اور نام چینج تو نہیں کر دیا؟ اوہو، یہ تو کام خراب ہو گیا۔ لگتا ہے حیدر عالم چنیوٹی جو ہے نا چلے گئے ہیں۔ یہ کافی دیر سے کمنٹ، نہیں نہیں، ادھر ہی ہیں۔ چنیوٹی شیف ہوں، ہے کیا بات ہے چنیوٹی شیف بھائی، ویلکم۔ تہاڈا سناؤ، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے کل تسی کوئی نہ آئے یا شاید لیٹ آئے ہو۔ ریئل نیم رکھ لیا ہے، چلو اچھی بات ہے، ریئل نیم رکھ لیا تو۔ تے کل میں تہاڈا ویٹ کردا رہیا، لیکن تسی آئے کوئی نہ، یا شاید تسی لیٹ آئے ہو۔ ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ اوہو، ایہہ تاں کم خراب ہویا کہ اگے تسی شیف ہوئے تاں اسی امید لائی بیٹھے سی تہاڈے کول کوئی گوشت کھانا ہی، تے ہن تسی شیف والا پروفیشن ہی چھوڑ دتا۔ کل میں آیا تھا، آپ کی لائیو شو نہیں ہوئی۔ اچھا اچھا، ہو سکدا، ہاں، ایہہ وی مسئلہ ہو سکدا۔ ویسے میں لائیو واسطے صحیح، لیکن بس کوئی وجہ بن گئی ہوسی کہ شو نہ ہوئی ہوسی۔ 6 بجے آیا تھا میں، میں وی تقریباً 6 بجے۔ تے میں وی 6 بجے تقریباً لائیو آ تے گیا سی، لیکن پتہ نہیں کے وجہ کیوں نہیں شو ہوئی۔ چلو ٹھیک ہوئی، بس کوئی پروگرام ٹھیک ہویا، کوئی پروگرام بناندے آں تہاڈے نال نا ملن دا تے کونا گوشت کھان دا۔ کونا گوشت ویسے بڑا مشہور ہے چنیوٹ دا۔ استاد جی، کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ اوئے ہوئے دوستو، ہن تے مینوں نا بڑی گرمی لگ رہی، بڑا پسینہ آ رہا ہے، میری پچا جو ہے نا خراب ہو رہی ہے۔ ایہہ کے لکھے بھرا، ٹونی نہیں آیا۔ نہیں نہیں، کوئی نہیں آیا یار۔ ٹونی پتہ نہیں کتھے گیا۔ میں ٹونی دا انتظار کردا رہیا کل وی، لیکن کوئی نہیں آیا، نہ کل آیا نہ اج آیا۔ تے جس دن توں تے او ٹونی آؤ نا لائیو تے، اس توں پچھلے دن اک آیا اسرائیلی، اس نال اسرائیل دا جھنڈا لایا تے او جناب نوں میں اوہنوں ویکھیا نا، تے میرا وی فوراً ہی پارہ ہائی ہو گیا۔ تے اس توں بعد جیہڑے نا لائیو ویکھ رہے نا، اک دو پٹھان ہن، او جھنڈی کروا گیا۔ آہو، چلو کوئی نہیں، آ جائے گا، کدے نہ کدے آ جائے گا۔ تے او جناب نا پٹھان وی آن لائیو تے او میرا وی پارہ ہائی ہو گیا تے پٹھاناں دا وی۔ او پٹھان آہدے نے فوراً، "اس کو بلاک کرو، اس کو بلاک کرو ہمارا۔" اوہنی کتی آلی کرنی آہی۔ او نہ کیتی، کرن توں پہلے ہی نا، او انج ہویا کہ میں جناب نا او پٹھاناں وی آکھیا تے میں آپ وی نا انج پارہ ہائی ہویا تے میں اوہنوں نا فوراً بلاک کر چھڈیا۔ اس توں بعد میں سارا دن نا سوچیندا رہیا، میں کہ یار اگلے بندے نا کم از کم موقف ضرور لینا چاہیدا، کم از کم اس دی گل بات اک واری سننی چاہیدی کہ بھئی او کے آہدا، کے اس the point of view ہے، کے اس دا موقف ہے، او نا سننا ضرور چاہیدا۔ تے او میں آکھیا سنے بغیر ہی میں اوہنوں بلاک کر چھڈیا تے غلط کیتا۔ اس دی ویسے گل سننی چاہیدی۔ آپ جوہر آباد سے ہو؟ ہاں جی چنیوٹی بھرا، میں جوہر آباد توں ہاں۔ ایہہ تہاڈے گوانڈ ہی آں، اک کندھ دا فرق ہے۔ تہاڈے چنیوٹ دے نال کندھ ہے سرگودھا دی، تے سرگودھے دے نال اگے خوشاب دی، تے خوشاب دے نال جوہر آباد دی۔ اچھا جی، جی ہاں، انج ہی اے، ہر بندہ اکو جیہا نہیں ہوندا۔ بالکل، بس او رولا ایہہ بنیا کہ میں جس ٹائم اسرائیل دا جھنڈا ویکھیا نا، تے اس ٹائم میں، کیوں جے ساڈے فلسطینی بھراواں تے جس حساب دا او اسرائیلی ظلم کر رہے نیں، اسرائیل دا جھنڈا ہی ویکھیا نا تے آگ بگولا ہو گیا میں وی۔ تے جوہر آباد توں ساڈے کول کلائنٹ آندے نیں، جٹ ہن، او کے اے فرنیچر لین یا کی کہندے نیں، کونا گوشت۔ او تاں انج ہی ہے، ہاں، بالکل۔ ایہہ نا غلط کیتا، ویسے میرے کول غلطی ہوئی ہے۔ تے اگلے بندے توں اک واری گل بات سننی چاہیدی ہے، اس the point لینا چاہیدا، تے اس توں بعد تسی اپنا ڈیسیژن جیہڑا نا او لو۔ کیس واسطے۔ اچھا، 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 تسی نا وکیل بن رہے ہو، سچی مینوں یاد نہیں پیا۔ میں آکھیا کنا گوشت کھوا رہے تسی جناب نا، کھوا نہ رہے، تسی کھل لاہ رہے ہو۔ انج نا ناراض نہ ہوئی یار۔ تے ویسے نا ساڈے کول بدمعاشی چلدی وکیلاں دی۔ وکیل صحیح جناب نا تگڑے بدمعاش ہن۔ وکیلاں دے اگے بھلا کوئی کسکے تے سہی۔ ہر چیز نوں منڈ کے نہیں رکھ دیندے۔ تے ہن بھراوو، میں چلیاں اندر۔ پولو پولو سامان وی ڈھیر سارا ہے۔ اے پیا کیک رس آلا ڈبہ، اے دو گلاس ہن، اے ہے موبائل نال کنگھا۔ اس توں بعد اے ہے پینسل۔ آؤ جی چاچا بشیر آئے ہو؟ وعلیکم السلام۔ جی جی۔ یار، کوئی سوٹی نہیں پئی؟ سوٹی؟ ساڈے ہے سی، او جھنڈا بنھنا، ساڈے ہے چھوٹی ہے او۔ ہے تے وڈی او۔ جھنڈا بنھنے؟ ہاں بھئی۔ او نا پچھلے ٹائم کول لبھسی، ابو گھر کوئی نہیں، ابو رکھی ہونی کوئی نہ کوئی جھنڈے والی۔ اچھا، لبھ جاسی کوئی؟ امید تے ہے لبھ جاسی۔ شہروں کول جائیے۔ پکا پتہ کوئی نہیں، نہیں تے شہر پتہ کر لو۔ ہاں جی۔ تے ہن ہی لگے جو تے بہتر نے۔ دیکھ لو جے کسے نے اُتے چڑھا کے بچے نوں۔ نہیں، اُتے تے کوئی نہیں ہونی۔ اک ہوئی نے تے ابو کتے رکھی ہونی سنبھال کے۔ اک منٹ چنوٹی بھرا ہولڈ رکھے۔ تے دوسرا نا ابو کتے رکھی ہونی اندر، اُتے کوئی نہیں ہونی۔ یہ کیا لوگ ہیں؟ افشان لوگ پانی بھرنے گئے ہیں۔ ہیں؟ کون، افشان حسین؟ ہیں؟ افشان حسین گئے؟ نہیں، نہیں۔ حسین تو گھر آئے تے افشان گئے۔ ہاں۔ اچھا، میرے ابو، دادا، دو ماموں تے وڈا بھرا وکیل ہن۔ واہ جی واہ، تسی تے وکیلاں دا ٹبر ہو، ہیں؟ کیا؟ ہاں جی۔ میں کہا غلطی ہو گئی، کل ہی لئی آواں، کل میں۔ اچھا، اچھا۔ پئی ہے جے میں او دیکھی۔ بھائی کیا ہے؟ اچھا، اچھا۔ بھائی کیا ہے؟ اے اک بھائی ساڈے نال جڑے نے، انہاں دا کمنٹ پڑھ رہے۔ چلو جے اگر چکر نے بازار تے ٹھیک، جے نہیں تاں وت انتظار کر لو۔ ابو آ رہا سن تے ویکھ لو سہی۔ انج ہی ہے، واہ، کیا بات ہے، واہ۔ یار بس ہن میری نا خواہش بن گئی نا، تینوں ملنا ضرور ہے۔ تے انشاءاللہ نا کدے چنیوٹ تے چکر لانے آں تے تینوں ملدے آں۔ تسی تے وکیلاں دا ٹبر ہو یار۔ ذرا ککڑاں تے قیمت تو کٹا نا۔ جی۔ او ککڑاں او اگلی ختم ہو گئیاں۔ جی ہاں۔ اے چھوہر تینوں وکھانا، چھوہر بھتیجا ساڈا پڑوسی ہے۔ اک منٹ میں تینوں وکھانا، میں اندر اپنی سیٹنگ کر لاں۔ کیوں جے باہر بھرا بڑی گرمی بن گئی، بڑا پسینہ، پسینے نال میرا بھیڑا حال ہو گیا۔ معیز اے، معیز، یہ کیک رس والا ڈبہ ادھر اٹھا کے لیا۔ اے چنوٹی بھرا میری دکان تے اے میری وزیر اعظم دی سیٹ۔ ہاں ہاں، ادھر رکھ لے۔ معیز اے، اے معیزا، ابے برو ادھر آؤ۔ اے پکھا چلا، پکھا چلا، پکھا چلا۔ نہیں، نہیں، سولر پہ ابھی نہیں چلنا، سولر پہ چلتا 9 بجے۔ پکھے دی شان شان۔ معیز ادھر آ، آ لائیو پہ بیٹھے۔ اچھا، 2 منٹ آیا۔ اچھا، جلدی آ۔ اس نکے نوں نا، چنوٹی بھرا لائیو وداں یا ٹر گیا؟ اس نکے نوں بڑا شوق ہے لائیو دا، لائیو ویکھن دا، لائیو آن دا۔ او اک منٹ گھر گیا میک اپ کرن۔ او نکا گھر گیا میک اپ کرن، آندا تے میں تینوں وکھانا۔ اچھا، ویسے جیہڑی آس امید ہے نا، ایہہ وی بڑی بھیڑی چیز ہے۔ میں جس ٹائم سکون نال بیٹھا نا باہر تے پسینہ شسینہ گھٹ ہے، جس ٹائم پکھے دی آس امید لگی نا، اس رشتہ لے، کے پتہ یار، کوئی گل بن وی جا۔ تے او نا میک اپ کرن گیا تے تیار ہون گیا تے جد میں آنا اس توں بعد۔ تے او جناب نا جس ٹائم میں انجے نارمل بیٹھا سی پکھے دی آس امید، مطلب کوئی نہیں ذہن وچ نا، اے کوئی نہیں کہ پکھا وی ہونا۔ اتنا تک نا بالکل کم سکون وچ رہیا تے پسینے شسینے کوئی نہیں۔ تے جویں ہی جناب پکھے دی آس امید لگی نا، تے پسینے وی آکھیا میں ہی میں ہاں۔ تے یقین کرو، اے ہن میری اکھاں، میں کیوں پونجھنا، جی پسینہ اتھوں ٹپک کے اکھاں دے وچ جا رہیا تے اکھاں وچ نا بڑی جلن ہوندی۔ اے آ گیا معیزہ، اسی تہانوں ہن وکھانے آں معیزہ۔ ادھر آ معیزہ۔ Look at this, this is Moiza. یہ تو میک اپ کر رہا ہے۔ بھائی، کل 70 روپے خرچ ہے۔ ہاں۔ اوکے۔ لے بھائی، چنوٹی بھائی میک اپ کر کے آ گئی جوان۔ کیا ایج ہے اس کی؟ یار، مجھے کتنی ایج ہے؟ ہاں؟ کتنی عمر ہے؟ میری؟ ہاں۔ 11 سال ہے اس۔ ایک منٹ، کیمرہ سائیڈ تے کرنا پیا، معذرت۔ Hold on. وہ پوچھ رہا ہے، یہ چنیوٹ کا ہے وکیل۔ یہ چنیوٹ دا وکیل ہے، وہ پوچھ رہا تیری ایج، یہ اتنی صبح اٹھ جاتا ہے۔ اے ہن تاں بھائی لیٹ ہے، ہن تاں 7 ہون والے نا۔ اے تقریباً کوئی 4:30، 5 بجے میں اٹھ پیندا۔ اس the routine ہے شروع توں ہی نا۔ ایہدے دادا ابو ہن، او فوت ہو گئے نے، اللہ تعالیٰ جنت وچ جا دین، تے او صبح تہجد ٹائم اٹھدے ہن نا۔ تے اے وی تقریباً نا کوئی 3 اک بجے نا، 3:30 بجے اٹھ ویندا سی۔ تے ہن دادا ابو فوت ہو گئے، تے ہن اس the routine ہے، اے تقریباً کوئی 4، 4:30، 4:45 اتنے بجے نا اٹھ ویندا۔ نماز شماز تے کوئی نہیں پڑھدا نا؟ اچھا، اٹھدا جناب، صبح صبح اٹھ کے نماز پڑھدا، نماز پڑھ کے اس توں بعد جناب اے موبائل نپ لیندا تے یا کوئی ہور جیہڑا نا منجی تے لیٹ کے شغل میلے کرن لگ ویندا۔ بہت بڑی بات ہے بھائی، ہم سے تو اٹھا نہیں جاتا۔ بس جیہڑی بندے دی نا بچپن the routine بندی نا، او ساری زندگی بندے دے نال جاندی۔ تے اے نا اس دی بچپن the routine بنی ہے کہ دادا ابو جاگدا نا صبح صبح، تے اے بھی جاگ ویندا سی تقریباً کوئی 3، 3:30 بجے، 4 بجے۔ تے میں جناب صبح صبح دکان تے آندا ہوندا ہن، تے گرمیاں وچ تقریباً میری روٹین ہے۔ اے ہن تے میں تھوڑا جیہا لیٹ ہو ویندا، 6 بجے مثلاً دکان تے آندا۔ پہلے میں تقریباً کوئی 5، 5:30 بجے نا، جیہڑا نا، 5:30 بجے تقریباً دکان تے آ ویندا، نماز پڑھی تے فوراً دکان تے۔ تے اے جناب میرے توں پہلے نا اے باہر سڑک تے ہوندا سی تے انتظار کر رہیا ہوندا سی۔ چلو آنٹی، شاپر وی دئیے۔ جمع ہویا، اچھا۔ تے اس دی نا اے بچپن توں روٹین بنی ہے نا۔ سردیوں میں کس ٹائم کھولتے ہو دکان؟ سردیاں وچ تقریباً ہو ویندے نے، کوئی 7 ہو ویندے نے، یعنی 6:30 بجے نماز پڑھی دی تے 7 بجے دکان تے۔ شہزاد بھائی، آپ کی شادی ہوئی ہوئی ہے؟ آہو یار، بس سمجھ لے ہوئی وی ہے تے نہیں وی ہوئی۔ تے ہن نا تینوں نا میں نا اپنا وکیل بنانا پونا، تاں جیہڑی نا اگلی گل بننی۔ کوئی رولا بن گیا یار، شادی ہوئی ہے تے بس کوئی مسئلے مسائل بن گئے، اس وجہ توں کامیاب نہیں ہو سکی، اگے چل نہیں سکی۔ تے پہلے آ گئی اک کسٹمر، کسٹمر او ساڈی آنٹی ہے، او آ گئی۔ تے ہن اے پچھے تسی ویکھ رہے ہو معیزہ، اے بھائی معیزہ، تے اس دی جناب روٹین ہے جیہڑی میں تہانوں دس رہیا کہ صبح صبح گرمیاں وچ کوئی 4:30، 5 بجے جاگن دی، تے سردیاں وچ اس the routine ہے جاگن دی تقریباً کوئی اودن وی انج ہی ہے، اودن تقریباً 5، 5:30 بجے اس دی پکی روٹین ہے۔ تے صبح صبح اے جاگ کے جناب اٹھدا، اٹھ کے نماز پڑھدا، نماز پڑھ کے تے اس توں بعد جناب پہلے منجی تے کجھ ایکٹیویٹیز کردا ہے، جیویں ہن کر رہیا۔ تے اس توں بعد مجھے، تجھے ناشتے کا شدت سے انتظار ہوتا ہے یا کوئی نہیں؟ اچھا، ناشتے دا وی انہوں شدت نال انتظار کو نہیں ہوندا۔ راتیں کس ٹائم سوندا؟ راتیں میں کس ٹائم سوندا؟ رات کو کوئی 8 یا 9۔ راتیں ٹائم نال سیں ویندا، راتیں تقریباً 8، 9 وجے ہی نا سر رکھیا تے اللہ دے حوالے ہو گیا تے صبح ٹائم ٹائم جاگ گیا۔ اس طرح اج کل جیہڑی ویسے ساڈی سوسائٹی the routine چل رہی ہے نا، اس نوں بالکل تبدیل کر کے رکھ دتا۔ ساڈی اج کل ہن روٹین چل رہی ہے، ہر بندہ تقریباً وڈا نکا جیہڑا نا، اس دی سون the routine late ہے تے جاگن دی وی روٹین بڑی لیٹ ہے۔ تے اس بندے the routine ایہہ سارے ریکارڈ توڑ کے رکھ دتے نیں۔ ایندے کول موبائل ایہہ لین دے۔ نہیں، نہیں، اجے چھوٹا یار، 12 سال عمر ہے، ایسے موبائل شوبائل والا چکر کوئی نہیں۔ بس ابے دے موبائل تے کس ٹائم ایہہ کارٹون شارٹون تے ٹک ٹاک تے ویڈیو شیڈیو ویکھ لئی، باقی جیہڑا نا پڑھائی دی عمر ہے۔ تے ویسے سارے جتنے وی والدین ہن نا، انہاں نوں بچیاں نوں کم از کم، کم از کم میٹرک توں بعد کدائیں جیہڑا موبائل لے کے دینا چاہیدا، اس توں پہلے نہیں لے کے دینا چاہیدا۔ کیوں جے نا موبائل تے جس ٹائم بچیاں دا دماغ خیال لگ ویندا نا، وت اوہ پڑھائی والی انہاں دی گل کوئی نہیں رہ ویندی۔ تے پڑھائی جیہڑی نا، بس ساڈے کول نا یار، میں ویسے نا بڑا، کل اک بندہ آیا نا، بڑا بیچارہ پریشان ہو رہی، تے اس دی بیٹی جناب نا PhD کر رہی ہے، تے اوہ جناب PhD کر رہی ہے تے نوکری اک آئی تے اس دی جناب تنخواہ شو ہو رہی ہے 30,000 روپے۔ تے اس توں بعد ہن اتھے جناب ساڈے کول جیہڑے، میں بھی میٹرک کے بعد لیا تھا موبائل۔ آہو، پہلے انج ہی ہوندا سی، ہن بس اج کل دے جناب نکے نکے بچے تے سن تے مطلب نا، ہن میں وی تقریباً کوئی اٹھویں نویں آس نا، تے اس ٹائم موبائل مطلب ہتھ وچ آئے، لیکن اوہ چھوٹے موبائل ہوندے ایڈے ایڈے، اوہ صرف جنہاں توں کال ہوندی ہے یا گیماں ہوندیاں، باقی جیہڑا نا اس ٹائم یعنی ٹچ موبائل اتنے کوئی نہ۔ اس توں بعد اک سیمسنگ دا موبائل آئی، اوہ سلائیڈ والا نا اس طرح، تے اوہ جناب نا لے آئی، اس دی تھوڑی سکرین نا وڈی آئی۔ اس توں بعد تلے اس دے بٹن ہوندے ہن، بڑے خوبصورت موبائل ہن۔ سیمسنگ ویسے نا جیہڑے موبائل بنائے نا، میرے حساب وچ سب نال خوبصورت شروع توں ہی، حالانکہ جس ٹائم ٹچ کوئی نہیں ہوندا اس ٹائم we. تے اس توں بعد انہاں دا جیہڑا ہینڈ فری ہوندے ہن، ہینڈ فری تے جیہڑا ساؤنڈ ہوندا سی نا، اوہ جناب اتنا زبردست کہ انج لگدا سی جیویں بھئی تسی نا ووفر سن رہے ہو۔ جس طرح انہاں دی دھمک تے جس طرح انہاں دا سارا سٹرکچر ہوندا سی نا، اسے طرح سیمسنگ والیاں بنائے پئے نے ہینڈ فری۔ ہن تے خیر موبائلاں نال ہینڈ فری آندے ہی کوئی نہیں، پتہ نہیں ایہہ دکاناں والے کڈھ لیندے ہن یا پچھوں کمپنیاں بھیج ہی کوئی نہیں رہیاں۔ تے اوہ ویسے دور صحیح ہے، اسی نکے نکے جس ٹائم ہوندے سے، اس ٹائم مثلاً موبائل ہوندے ہی چھوٹے ہن۔ تے چھوٹے موبائل جیہڑے نا، اوہ اتنے نقصان دہ کوئی نہیں، بس صرف کال ہونی یا میسج ہونا تے یا اس توں بعد FM radio چلنا تے یا اس توں بعد گیماں تساں کھیڈ لینیاں نے۔ تے اوہ بچے جیہڑے نا، بچے نوں وی اوہ دل ہی نہ لگدے۔ بس جیہڑے نا، اوہ خیر وڈے جیہڑے نا، اوہ صرف استعمال کردے ہن۔ تے اوہ وی کوئی کوئی بندے گیم کھیڈدے ہن تے باقی استعمال ہوندا ہی۔ باقی زیادہ کوئی نہیں سی، کوئی لما چوڑا جھنجھٹ کوئی نہ۔ ہن تے موبائل دے وچ ساری دنیا سمائی گئی، ٹچ موبائل دے وچ۔ ایہہ ہن ویکھو، میں جناب بیٹھا خوشاب۔ شہزاد بھائی، مہاجر ہو یا لوکل؟ نہیں، اسی لوکل ہاں بھائی۔ 80، 90 کی دے رسے۔ کے رس؟ رسے۔ رسے۔ اچھا، اچھا۔ نہیں، اسی لوکل ہاں بھائی۔ توں وی لینی ہے؟ بیسک رہن والے ہاں بھائی جان۔ او رس والا شاپر چلے۔ او وچ پیا۔ اک منٹ بھائی، ایہہ کسٹمر بھگتا لئیے۔ Customer, customer. بھائی جان، ایسا کرو، وہ شاپر اتارو۔ یہ؟ ہاں۔ یہ اس میں سے پاپڑ نکال کے نا، وہ ٹوکری میں ڈال دو۔ کتنی آئیں گی؟ اسی مہاجر ہاں انڈیا، پانی پت توں۔ اچھا، اچھا، کیا بات ہے، ماشاءاللہ۔ ساڈا وی اک دوست ہے، ساڈے کول نا روزانہ رات دی محفل لگدی ہے تے گپ شپ لگدی ہے۔ مطلب میرے دادا نانا۔ رستے چ۔ تے ساڈے کول اک دوست ہے، اوہ وی نا ادھروں ہی آئے ہن، مہاجر ہن۔ 3، 7۔ اے لو بھائی، بس تے پاپڑ لے لے۔ ٹھیک ہے، اللہ دے حوالے۔ تے اسی حیدر عالم چنیوٹی بھائی، اس دوست کی کاسٹ کیا ہے؟ انہاں دی کاسٹ ہے چودھری، تے تہاڈی کی ہے؟ تے اسی نا، اسی وی مہاجر ہاں، لیکن اسی مقامی مہاجر ہاں، مطلب انڈیا توں نہ آئے۔ اسی نا ایتھے مطلب خوشاب توں ساڈے آباء اجداد جیہڑے نا، انہاں ہجرت کیتی ہے، خوشاب توں ہجرت کر کے سرگودھے چلے گئے ہن۔ کیوں جی ایتھے جس ٹائم انہاں ہجرت کیتی ہے نا، اس ٹائم ایہہ علاقہ بالکل بنجر ہوندا ہی۔ اس ٹائم ایتھے نہر شہر کوئی نہیں، تے بنجر علاقہ ہوندا ہی، تے مطلب لوکاں دے حالات بڑے نے تنگ آ۔ تے ساڈے جیہڑے وڈکے ہن نا، اوہ تنگ پئے ہن۔ اوہ تنگ پے کے تے جناب ہجرت کر گئے دریا جہلم دے، پہلے اس سائیڈ تے ہن، تے اس توں بعد ہجرت کر کے اس سائیڈ تے چلے گئے۔ چودھری ارائیں ہیں ہم۔ اچھا، اچھا۔ اوہ وی نا چودھری سدیندے نے، باقی اگوں ہن نہیں پتہ ارائیں یا کیہڑے انہاں دی قوم ہے۔ تے اوہ نا آندے اصل میرے کول رات نوں ہن۔ تے بہرحال انشاءاللہ تسی نا جس ٹائم میری لائیو ختم ہوئی نا، تو تسی اپنا واٹس ایپ تے مینوں میسج کر دینا، تہاڈی انہاں نال ملاقات کرساں۔ اوہ تہانوں آپ جیہڑا نا بہتر طریقے نال دسیسن کہ بھئی انہاں دی کیہڑی بیسک کاسٹ ہے۔ ٹھیک۔ تے جتنے بھی دوست ساڈے نال جڑ رہے ہن، انہاں ساریاں دا ویلکم۔ تے اے ہن کسے بندے نے نا سانوں دل سینڈ کیتے نے اپنے کڈھ کے، تے ڈھیر سارے کیتے نے۔ انہاں دا بہت بہت شکریہ۔ اسی انہاں دے شکر گزار ہاں کہ جنہاں اپنے دل ہی سانوں کڈھ کے دے دتے نے۔ اچھا بھائی، ابو آپ کے زندہ ہے؟ جی الحمدللہ زندہ ہے، ماشاءاللہ ٹھیک ٹھاک ہے۔ تے اج گئے نے بھیرے۔ بھیرہ ہے ساڈے ڈسٹرکٹ سرگودھا وچ بڑا مشہور تے بہت ہی تاریخی، بہت پرانا شہر ہے۔ تے ہندوؤں دے ٹائم the نا، ہندوؤں دے ٹائم توں پہلے دا شہر ہے۔ کتنے بھائی ہو آپ؟ میں بھائی، قائد اعظم اکلے ہی پاکستان بنایا تے اسی اکلے ہی ہاں۔ تے او بڑا پرانا شہر ہے۔ شیر شاہ سوری جس ٹائم نا اس علاقے چ گزریا ہی نا، اس ٹائم دی شیر شاہ سوری دے دور دی اک اتھے مسجد بھی بنی ہوئی، بڑا تاریخی شہر ہے۔ تے اس نوں کدی وزٹ کرنا تے انشاءاللہ جیہڑا نا تہانوں بھی وکھساں۔ جی جی، میں آ جاتا ہوں بھیرہ۔ ہاں، بھیرہ جیہڑا نا بڑا تاریخی شہر ہے۔ تے اتھے اس ٹائم بھی نا کافی تاریخی عمارتاں موجود ہن۔ شیر شاہ سوری والی مسجد مشہور ہے۔ اس توں علاوہ ہور کافی جگہ جیہڑیاں نے بڑی مشہور ہن اتھے دیاں، بھیرے دیاں۔ تے حیدر عالم بھائی، تسی انج کرا نا، جس ٹائم لائیو ختم ہوسی نا، تسی واٹس ایپ تے مینوں میسج کر دیوے نا، تے تہاڈی او جیہڑا ساڈا دوست ہے نا بھائی زاہد، اس نال انشاءاللہ ملاقات کرساں تے ساری نا گل بات تہاڈی اس نال کرساں۔ تے ویسے مہاجرین جتنے بھی ہن نا، چاہے او مقامی انہاں ہجرت کیتی ہووے یا او انڈیا توں آئے ہون، انہاں بڑی مشکلات کٹیاں، بہت ہی مشکلات کٹیاں، بہت ہی مشکل دور انہاں تے گزریا۔ ساڈے بھی آباء و اجداد جیہڑے نا، او مطلب اتھوں دے مقامی ہن حالانکہ، تے ہک ضلع توں دوسرے ضلع چ انہاں ہجرت کیتی، لیکن انہاں نوں بھی بہت مشکلات دا سامنا کرنا پیا۔ جس علاقے وچ او جا کے کوئی شے بھائی، کوئی کباڑ شباڑ نے تے لے آؤ، ویچنے تے۔ حیدر عالم بھائی، اپنا آن لائن ہو یا ٹر گئے ہو؟ تے او میں گل کر رہیا سی کہ مہاجر جتنے بھی ہن نا، چاہے او مقامی ہن، ہن ساڈے بزرگ جیہڑے نے، انہاں ہک ضلع توں دوسرے ضلع صرف ہجرت کیتی ہے۔ تے انہاں نوں بھی بہت زیادہ مشکلات دا نا سامنا کرنا پیا۔ تے اپنا گھر بار۔ انڈا کتنے کا ہے؟ انڈا تو 25 روپے کا ہے۔ جی ہاں۔ تے بہت زیادہ مشکلات دا نا۔ بھائی، میری نانی کا بھائی، میرے دادا کا بھائی قتل کر دیا تھا۔ ہاں جی، بڑی مشکلات جیہڑیاں لوکاں نوں جھیلنیاں پیاں۔ ساڈے کول اسے طرح نا مہاجر بزرگ میرے کول نا، اللہ دا شکر ہے، میری نا دوستی ہے بزرگاں نال، وڈے لوکاں نال، تے انہاں کولوں کوئی نہ کوئی نہ سکھن نوں ملدا۔ تے کافی اتھے میرے کول بزرگ آ کے بہندے ہن تے او اپنی داستاناں اسے طرح مہاجر ہن تے سناندے ہن تے انہاں دیاں گلاں باتاں سندے ہاسے تے یقین کرو بھئی رون آ جاندے۔ ادھر مارنا، میں تیری کیمرہ ادھر کر، تو پھر ادھر۔ تے یقین کرو، سن کے انہاں دی داستان جیہڑی نا، بندے دا کلیجہ باہر آندا کہ کتنیاں مشکلات لوکاں برداشت کیتیاں تے اے ملک جیہڑا نا بنیا۔ تے اس توں بعد او دسدے ہوندے ہن کہ بھئی دریا جیہڑا نا راوی تے ستلج، انہاں دا خون، اے پانی جیہڑا نا، او بالکل لال ہو گئی۔ اتنے بندے، اتنی قتل و غارت ہوئی، اتنے بندے مرے ہن۔ تے او میں اس توں بعد گل کر رہیا حیدر عالم بھائی، تے اس توں بعد جتنے سنن والے ہو، مہاجرین دی مشکلات جیہڑیاں نا، او تہانوں دس رہیا کہ کے کے انہاں مشکلات ہوئیاں۔ وڈے توں سندا، بالکل۔ ویسے نا وڈیاں دی محفلاں، گلاں باتاں بندہ سنے نا تے بہت کجھ سکھن نوں ملدا۔ ساڈے اک نا میری امی دے چاچا جی ہوندے ہن، ساڈے نانا لگدے ہن، تے انہاں کول انج نا میں بہندا ہاس تے گلاں باتاں سندا ہاس۔ سکھوں نے بہت ظلم کیا تھا۔ ہاں، بالکل۔ ہندوؤں دی تے اتنی جرات ہی نہیں، ہندو تے مطلب چاپلوس ہی قوم ہے نا۔ اے سکھ تے مرہٹے جیہڑے نا، او انہاں دے نال رلے ہن تے سارے ظلم انہاں ڈھائے ہن۔ تے سکھ جیہڑے نا، او مطلب دلیر وی بڑے ہن تے اس توں بعد تکڑے جسمانی طور تے بڑے ہن۔ تے اس توں بعد مرہٹے جیہڑے نا، او بڑے اسے طرح تکڑے ہن۔ تے انہاں جناب نے سازشاں کر کے، چاپلوسیاں کر کے نا، انہاں ہندوؤں انہاں نال رلائے، رلا کے تے جناب او انہاں قتل عام کیتا ہی۔ تے اپنی تے انہاں دی جرات نہیں۔ تے جس طرح جس ٹائم پاکستان مثلاً بنن لگا، اس ٹائم we انہاں تے کیا آہدے نے، ادھر مسلم لیگ والے نے آہدے ہن، اسی تہاڈے نال ہاں، مطلب مقامی لوکاں نوں آہدے ہن تہاڈے نال ہاں، ادھر انگریزاں نوں آہدے ہن تہاڈے نال ہاں۔ تے او جناب جیہڑے انگریز ہن، انہاں نوں آہدے ہن بھئی اے ساری غلطی کر رہے نے، مسلمان کر رہے نے، مسلم لیگ والے کر رہے نے۔ تے او آہدے ہن مسلماناں نوں جناب جیہڑے نا ماردے ہن تے سزاواں دیندے ہن۔ تے بہرحال مہاجرین دی مشکلات دی گل کر رہے ہاں کہ مہاجر جتنے وی ہو گزرے نا، انہاں بہت مشکلات کٹیاں نے۔ جس طرح ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ جس ٹائم ہجرت کیتی ہے مکے توں، تو آپ بہت روئے ہن۔ تے آپ فرماندے ہن کہ میں، اے مکہ، تجھے چھوڑنے کو میرا دل تو نہیں کرتا، لیکن مجبوریاں جو ہے نا، مجھے تجھ سے جدا کر رہی ہیں۔ اس طرح دے الفاظ ہن، اگر کوئی غلطی کمی بیشی ہووے تو اللہ تعالیٰ معاف فرمائے۔ تے باقی اس طرح او ساڈے بزرگ، میں تہانوں دس رہیا کہ انہاں ہک ضلع توں صرف ہجرت کیتی، دریا دے ہک پتن توں دوسرے پتن تے گئے ہن تے انہاں نوں وی بڑیاں مشکلات جیہڑیاں نے جھیلنیاں پئیاں۔ تے مقامی جیہڑے لوک ہن، او جناب ایہہ سمجھدے ہن کہ بھئی ایہہ تے پتہ نہیں کوئی ہور جیہی مخلوق آ گئے ہن۔ اس توں بعد پتہ نہیں ایہہ تے کوئی درندے تے جانور ہن، اس طرح انہاں نال نا بیہیو کردے ہن۔ تے او جناب نا اسے طرح بعد او مشکلات جھیلدے رہے، جھیلدے رہے، جھیلدے رہے، تے لاوا پکدا رہیا، پکدا رہیا، پکدا رہیا۔ جس ٹائم او لاوا پھٹدا نا، تے اس توں بعد کیا آہدے نے، کسے نوں اپنا آپ کوئی نہ کوئی وکھاؤنا پوندا، تے تاں جیہڑیاں گلاں باتاں بندیاں، تے تاں کوئی نہ تہانوں رہن دیندا۔ تے تسی اگر صرف شرافت وچ رہو نا، تے وت کوئی نہیں تہانوں رہن دیندا۔ بندے سمجھدے نے تے کوئی انج للو اے، پلو اے، تے اسے طرح دیاں گلاں باتاں ہوندیاں۔ تے جتنے نویں دوست ساڈے نال جڑ رہے نے، ساریاں نوں ویلکم۔ اچھا، تے حیدر عالم چنیوٹی بھائی، تے تہاڈی تعلیم کتنی ہے؟ تسی وی او مطلب ڈگری لئی ودے ہو یا اجے ڈگری کریندے ودے ہو اس آلی، وکالت آلی؟ تے اسے طرح ویسے جیہڑے نا ادوں، ہاں، جیہڑے مہاجر آئے ہن نا، انڈیا چوں آئے ہن، انہاں نال اتھے جیہڑے مقامی لوک ہن نا، کجھ لوکاں تعاون کیتا ہی، اچھا بھلا کیتا ہی، کجھ بندے دسیندے ہن۔ تے کجھ جیہڑے نا انہاں دے نال وی ایہہ رویہ ہویا جیہڑا میں تہانوں دس رہیا کہ ساڈے بزرگاں نال ہویا ہی۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اچھا، کتنے سال وچ ہو؟ تے چلو، اللہ تعالیٰ تہانوں کامیاب جیہا وکیل بناوے تے تسی جناب عوام نوں سدھا کرو، تے ہوندی نہیں۔ تے ماشاءاللہ کیا بات ہے، حیدر عالم بھائی the family جیہڑی ہے نا، تیسرا سال ٹھیک ہو گیا۔ تے اللہ تعالیٰ تہانوں چنگا جیہا وکیل بناوے، تگڑا جیہا۔ تے ایہہ ایڈووکیٹ فیملی نال تعلق رکھدے نے۔ انہاں دے ابا جی، چاچا، اس توں بعد انہاں دے کزن بھائی جیہڑے نے، او سارے وکیل ہن۔ تے تہانوں کسے قسم دا کوئی کم ہووے، کوئی کیس ہووے چنیوٹ وچ، تے تسی بھائی نال رابطہ تہاڈا کرا دیساں۔ ساڈی لائیو چلدی ہے صبح 6 توں لے کے 7 وجے تک۔ تے اس دوران یا تسی میرے، مطلب، میرے چینل تے ونج کے نا میری ویڈیو ویکھ سکدے ہو، ڈسکرپشن دے وچ میرا واٹس ایپ نمبر موجود ہے، تے اس نمبر تے تسی ساڈے نال رابطہ کریسو تے اسی حیدر عالم بھائی نال تہاڈا رابطہ کرا دیساں۔ تے تہاڈے جیہڑے کیس شیس ہے نا، او جناب نا انہاں دے تھرو لڑساں ہی تہاڈا انشاءاللہ چنیوٹ دے وچ، ضلع چنیوٹ دے وچ۔ ٹھیک ہو گیا حیدر عالم بھائی، تہاڈی تے ایہہ نا کوئی او پیڈ پروموشن ہوندی نا، او کوئی نہیں ہے۔ ساڈے بھائی ہن، ساڈی لائیو تے آندے ہن، کجھ دناں توں انہاں دا ساڈا تعارف ہویا، باقی ہور کوئی ایسی گل کوئی نہیں۔ تے ویسے انہاں the profession تہانوں دس رہیا، تے میں آکھیا چلو تہانوں ایہہ وی دس دئیے کہ اگر کسے بھائی نوں ضرورت پوندی تے اک بندہ کوئی جان پہچان والا ہووے نا، تے او زیادہ بہتر بندے نوں ڈیل کردا، بجائے اس بندے دے کہ جس نال جان پہچان نہ ہووے۔ جس نال جان پہچان نہ ہووے نا، او وت جیہڑا نا تھوڑے ہور طریقے نال ڈیل کردا، تے جس نال جان پہچان ہووے، تھوڑا اچھے طریقے نال ڈیل کردا۔ اوکے شہزاد بھائی، پھر کل ہوتی ہے بات، میرے ابو ڈانٹ رہے ہیں۔ ٹھیک ہے حیدر عالم بھائی، اللہ حافظ۔ انہاں سویرے سویرے تہانوں جناب چھتر پے۔ ٹھیک ہو گیا، اللہ حافظ، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تے ٹھیک ہے، فیر کمنٹ، دوسرا نا واٹس ایپ تے میسج کر دیوائے۔ میری ویڈیوز دے ڈسکرپشن وچ واٹس ایپ والا نمبر موجود ہے، اس دے اُتے تسی میسج کر دیوائے، انشاءاللہ تہاڈے نال گل بات ہوسی۔ تے جتنے بھی نویں دوست ساڈے نال جڑ رہے نے، اج ساڈی لائیو جیہڑی نا او گھنٹے توں اُتے ٹپ گئی۔ اس دی وجہ ایہہ ہے کہ اج ہے سنڈے، اج میرے دل ہے 2 گھنٹے لائیو جیہڑا چلائیندے آں۔ کیوں مجدہ؟ ٹھیک ہو گیا؟ اے مجدہ تے مجدے دی اگے سٹوری سنائی ہے، جیہڑے ہن نویں دوست آ رہے نے، انہاں نوں ہن دوبارہ سنیندے آں۔ تے حیدر عالم بھائی لگدا چلا گیا۔ ایہہ چنیوٹ توں ساڈے نال جڑے ہوئے ہن، ایہہ ساڈے ریگولر ویورز ہن۔ تے اس توں بعد اک ہور ساڈا ویور آہی کوئی 2-3 دن پہلے امریکہ فلوریڈا توں۔ اس طرح ہور کافی دنیا آندی رہندی، کوئی کسے علاقے توں، کوئی کسے علاقے توں، مختلف علاقیاں دے لوک جیہڑے نے، انہاں نال سانوں ملن دا، کے آہدے نے، شرف ملدا ہے، سانوں موقع ملدا، مختلف کلچر جیہڑے نے، انہاں نوں جانن دا موقع ملدا۔ ہن جس طرح ایہہ ساڈے بھائی حیدر عالم چنیوٹی، ایہہ وکالت دے شعبے نال وابستہ ہن۔ اسی طرح اک ہور اگلے دن پٹھان بھائی آہی وزیرستان توں، او جناب نا، او ساڈی لائیو تے آیا تے اس میرے کول پچھیا بھئی تسی کیہڑی جگہ توں؟ میں انہوں دسیا، میں آکھیا میں جی پنجاب توں۔ تے او آگ بگولا ہو گیا پنجاب دا ناں سن کے۔ تے باقی او داستان لمبی ہے، میں تہانوں نہ سنیندا، لیکن آگ بگولا ہو گیا۔ او آہدا جی تے تسی پنجابی جیہڑے، تہاڈی وجہ توں اسی تکلیف دے وچ آں، مشکل دے وچ آں، سانوں بہت مسائل توں جھیلنا پوندا پیا تہاڈی وجہ توں۔ میں آکھیا بھائی، اسی تیرے غریب بندے، ساڈی وجہ توں کتھے؟ ایہہ تیسرا ووٹ آ گیا جی۔ اچھا جی، ووٹنگ، ترے ووٹ آئے نا، تے نارمل ناشتے والے جیہڑے نا، او ہے نا دو بندے، تے سپیشل ناشتے والا سنڈے نوں او ہے ہک بندہ۔ تے تسی وی اپنا اپنا ووٹ کاسٹ کرو کہ تہاڈا سنڈے نوں ناشتہ سپیشل ہوندا یا نارمل ہوندا۔ تے اس توں بعد تے سنڈے دا دن جیہڑا، او وی تہاڈے واسطے سپیشل ہوندا، تسی کسے خاص آؤٹنگ تے جاندے ہو یا مطلب نارمل ہوندا، کوئی نہیں ایسی ایکٹیویٹی ہوندی تے انج عام دن نال جیہڑا نا گزر ویندا۔ مجدہ بھائی، کوئی آپ بھی بات کرو۔ ابے کچھ بول لے۔ مجدے نوں بڑا شوق ہے لائیو ویکھن دا، لائیو آن دا۔ تے لیکن جیہڑا نا، اسے طرح میرے کول نا پرسوں چوتھ آئے ہن مہمان، میں انہاں دی نا دوست ہن تے انہاں دی ویڈیو بنان لگا تے او ہک بھائی جیہڑا نا، حالانکہ ویسے او بڑا ہی نا جناب، کے آہدے نا، مطلب گپاں شپاں لاندا، چنگیاں ٹکا کے لاندا، لیکن جس ٹائم او جناب کیمرہ چلیا نا تے اس دے جیہڑے تاثرات ہن بدل گئے، بڑا سیریس جیہا ہو گیا۔ تے میں آکھیا یار سیریس نہ ہو، بالکل نارمل رہ، کوئی نہیں ہے کوئی ایسی مطلب چیز کہ جیہڑی نا تیرے واسطے پریشانی دا باعث بنے۔ تے کیمرے دے اگے بولنا وی، آ کے بولنا، خاص کر کے پہلی پہلی وار جیہڑا نا، او ہر بندے دے وس دی گل نہیں۔ میں تہانوں اپنی اک داستان سنانا کہ میں جناب چھوٹا جیہا مدرسے پڑھدا ہس، تے میں اپنے نال اتھے گاؤں سی آیا سی عید کرن۔ تے عید تے جناب مسجد گیا تے اتھے نا میں اس ٹائم امام بندا ہس، بڑا ماحول آہی۔ تے میں مسجد وچ گیا تے اتھے جناب نا اجے عید ہون نوں ٹائم آہی، تقریباً اسی پہلے لگ گئے آں، کوئی 8 وجے عید پڑھنی ہے تے 7 وجے اسی مسجد لگ گئے آں۔ اتھے گئے آں جناب، اک بندے میں آکھیا کہ امریکہ اور عرب ثالث، حماس اور اسرائیل پر مذاکرات۔ امریکہ تے جیہڑے عرب ہن، او ثالث بنے ہوئے ہن تے حماس تے اسرائیل دے درمیان جیہڑے نا مذاکرات دی گل بات ہے، نویں خبر آئی ہے تے میں آکھیا تہانوں سنا دئیے۔ اچھا، میں اس بندے جناب آکھیا کہ توں آ کوئی نعت شعت آندی تے پڑھ۔ بندے بیٹھے ہن تھوڑے جیہے، کوئی 8-10 بندے بیٹھے سن مسجد وچ جی، باقی بندے کوئی نہ آئے، کیونکہ 8 وجے عید ہونی ہے۔ تے میں جناب نا، پہلے تے میں آکھیا نہیں، نہیں، میں کوئی نہیں، میں کوئی نہیں۔ لیکن وت انجے میں نا اٹھ گیا، میں اٹھا جناب، تے میں جناب نا نعت پڑھنی شروع کر دتی۔ اک میں آندی ہے، اکھاں میں بند کر لئیاں تے میں شروع کر دتی۔ تے جناب، ایہہ پوزیشن آہی کہ میرے سر توں لے کے نا پیر دی جیہڑی تلیاں ہوندیاں نا، اتھوں تک پسینہ ہی پسینہ آہی۔ کوئی جا جیہڑی نا او خشک نہیں رہ گئی، پسینہ ہی پسینہ ہو گئے۔ تے مجمع دے سامنے بھاویں آڈیو ہے تے بھاویں ویڈیو ہے، کوئی گل کرنی یا پڑھنا، ایہہ جیہڑا نا بڑا ہی اوکھا۔ مجمع دے سامنے یا دوسرا نا کیمرے دے سامنے یا سپیکر تے نا ایہہ پڑھنا یا کوئی گل بات کرنی بڑا اوکھا کم ہے، اتنا اوکھا کم ہے، یقین جانو کہ شروع شروع وچ نا پہلے دو تن دفعہ جھکا آندا، اس توں بعد جھکا لہہ ویندا بندہ۔ ایہہ میں ہن تہاڈے نال گل کر رہیا، میں بالکل نارمل کر رہیا۔ تے جس ٹائم میں پہلی پہلی واری شروع کیتی ہے نا گل بات کرنی یوٹیوب تے یا جس ٹائم میں چینل بنایا، تے میرے کول گل نہیں ہوندی۔ گلاں آندیاں ہن، او کیمرے توں ہٹ کے آندیاں ہن، کیمرے دے سامنے کوئی نہیں آندی۔ کیمرے دے سامنے جناب جیہڑا نا بڑی مشکل نال گل بات کریندی ہے۔ تے لیکن آہستہ آہستہ بندہ وت او جیہڑا نا جھکا لہہ ویندا تے بندہ وت عادی ہو ویندا۔ تے او جس ٹائم آہستہ آہستہ جھکا لتھا تے اس توں بعد میں بالکل جناب نا نارمل گل بات کرن لگ گیا۔ تے ہن تہاڈے سامنے بالکل نارمل گل کر رہیا، کوئی کسے قسم the pressure نہیں ہے، کوئی جھنجھٹ نہیں ہے، کوئی کجھ نہیں ہے۔ تے ایہہ جس ٹائم پہلی پہلی وار بندہ کردا نا، تے 10 بندے بیٹھے ہون نا، سپیکر بھاویں ہووے تے بھاویں نہ ہووے، تے جے سپیکر ہووے تے ہور زیادہ مشکل ہوندا، تے سپیکر توں بغیر وی مشکل ہوندی۔ اس توں بعد کیمرے دے سامنے او اس نالوں زیادہ مشکل ہوندی، یعنی سٹیپ بائی سٹیپ ہک دوجے نال ودھ کے مشکل ہوندی۔ بندہ نہیں بول سکدا، بندے دے اُتے نا پریشر پوندا تے اس پریشر نوں ہینڈل کرنا بڑا مشکل ہو ویندا پہلی پہلی وار۔ تے جس ٹائم بعد جیویں جیویں ٹائم گزردا ویندا نا، اس ٹائم بندہ بعد نارمل ہو ویندا، بعد بندہ گل کرنے دے قابل ہو ویندا۔ تے ہن جیہڑا نا پبلک میرے خیال گھٹدی جا رہی، تے ہن اسی وی اتھے لائیو کو بند کرن دا سوچی۔ مجھے کیا کہتے ہو؟ ہاں؟ بند کر دو۔ تے مجھے وی کہہ رہا بند کر دیو، کیوں جے نا کمنٹ شمنٹ آ کوئی نہیں رہے، کمنٹ آون، گل بات ٹرے، تے اس توں بعد جیہڑا نا بندے دی اپنی جیہڑی گل بات ہوندی نا، او وی اگے ٹردی۔ ہن حیدر عالم چنیوٹی بھائی ساڈے نال چنیوٹ توں جڑے ہوئے، تے او گل بات ساڈے نال کر رہے، تے ساڈیاں وی گلاں جیہڑیاں نا، او اگے توں اگے ودھدیاں جا رہیاں، ودھدیاں جا رہیاں، ودھدیاں جا رہیاں۔ تے ہن او ٹر گیا، تے ہن تاں جیہڑی نا، اس حساب نال بندہ، اکلا بندہ اتنی گلاں نہیں کر سکدی جتنیاں کوئی اگوں گل کرن والا ہووے تے بندہ کریندا۔ ہن میں تقریباً، مینوں کوئی سوا گھنٹہ ہو گیا، تے سوا گھنٹے توں میں لگاتار جیہڑا نا بول رہیا، کس ٹائم گھٹ، کس ٹائم ودھ، کس ٹائم گھٹ، کس ٹائم ودھ، تے لگاتار بول رہیا۔ تے ہن جیہڑی نا کیپیسٹی تھوڑی جیہی گھٹنی کوئی نہیں۔ اگر تسی کمنٹ شمنٹ کردے رہو، گل بات ہوندی رہے نا، تے وت ہو سکدا میں تہاڈے نال 5 گھنٹے وی، مطلب، لگاتار بولنا پوے تے میں بول لے، کوئی مسئلہ نہیں۔ لیکن انج اک بات، جس ٹائم اگوں کوئی گل بات کرن والا نہ ہووے نا، تے وت بندہ اتنا نہیں بول سکدا۔ اچھا، معز بھائی، آج ہے سنڈے۔ معز بھائی، سنڈے بھائی، سنڈے کو آپ کا دن جو ہے نا وہ، چلو، معز نال تھوڑی جیہی گپ کرنے ہیں، اس توں بعد جو ہے لائیو بند کرساں جی۔ اگر تساں وی کوئی معز تے سوال کرنا تو تساں کر سکدے ہو، سوال کا جواب دیں۔ معز، جو یہ سنڈے ہے، یہ تمہارے لیے اسپیشل ہوتا ہے یا ایک عام دن ہوتا ہے؟ اسپیشل۔ اچھا، کیسے اسپیشل؟ ادھر اس دن نہ سکول جانا ہوتا ہے، ٹیوشن جانا ہوتا ہے، نہ قرآن جانا ہوتا ہے، ایسے ہی۔ اچھا، معز کہہ رہیا سنڈے میرے واسطے اسپیشل ہوندا، نہ سکول وینا، نہ قرآن وینا ہوندا، نہ ٹیوشن ہوندا، کجھ وی نہیں ہوندا۔ اس واسطے میرے واسطے بہت ہی اسپیشل دن ہے۔ اس توں بعد اک ہور اسپیشل ایکٹیویٹی ہوندی تیری سنڈے والے دن، او بھلا کیہڑی؟ کھیلتے ہیں۔ نہیں، اک ہور بہت اسپیشل۔ ایہہ نانکے وینا ہوندے۔ اک ہور بڑی اسپیشل چیز ہوندی معز واسطے۔ تے ایدھر آ گئے ساڈے نال چاچا نواز جڑ چکے ہن۔ چاچا نواز بہن، چاچا نواز گل بات کریں۔ چاچا نواز، سناؤ۔ خیر، ٹھیک۔ کیا صورت حال ہے؟ اچھا، کیا پوزیشن ہے کم کار دی کوئی؟ خیر صحیح۔ تے معز واسطے اس لحاظ نال وی سنڈے سپیشل ہوندا کہ کیوں جے ہفتے بعد معز وینا ہوندا نانکے۔ تے ٹھیک ہے دوستو، ہن اسی اتھے ہی لائیو بند کریندے ہاں، کیونکہ ٹائم واہ واہ زیادہ ہو گیا۔ تے ہن چاچا نواز آ گئے، چاچا نواز نال گپ دیندے ہاں آف لائن، ہن آن لائن بند کریندے ہاں۔ اللہ حافظ۔ ایہہ کچھ۔